بڑے ہی ادب کے ساتھ اور بڑی محبت کے ساتھ عظیم مذہبی مبلغ برطانیہ خلیفہ مجاز آستانہ علیہ اپنے کا آباد مراڑی شریف واسف محبوب خدا مداح حبیب کبریا حضرت صاحب زادہ حافظ پیر محمد اعجاز قادری صاحب آپ ملتمس ہیں کہ تشریف لاؤں صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ۔ حضرات محترم، سب سے پہلے میں اس قوم کے تمام نوجوانوں کو صمیم قلب سے ہدیہ تبریک پیش کرتا ہوں کہ بڑی محبت سے کل سے میں ادھر ہوں تو میں ان کو دیکھ رہا ہوں کہ نہ یہ دن دیکھتے ہیں نہ ہی یہ رات دیکھتے ہیں، بس لگے ہوئے ہیں اسی شوق میں کہ کل ہماری مسجد میں ایک محفل ہے جو کہ تحفظ قرآن کے سلسلہ میں ہے، تو اور اس کے علاوہ میں حضرت علامہ مولانا پیر ذوالفقار علی شاکر صاحب کو تہہ دل سے ان کا بھی شکریہ ادا کرتا ہوں کہ انہوں نے حضرت علامہ مولانا پیر دلشاد حسین قادری صاحب کو اس محفل کی زینت بنایا، ہمیں اس زیارت سے انہوں نے مشرف کیا، اور جناب سید زین العابدین شاہ صاحب اور حضرت علامہ مفتی عظیم قادری صاحب اور حضرت علامہ مولانا حنیف طاہر صاحب اور حضرت علامہ مولانا مدثر شریف فیض قادری صاحب کو میں ان کا تمام دوستوں کا شکریہ ادا کرتا ہوں۔ اپنی پوری انجمن غلامان مصطفیٰ انٹرنیشنل کی ٹیم کی طرف سے میں ان کا تہہ دل سے شکریہ ادا کرتا ہوں۔ یہی آرزو ہے کہ تعلیم قرآن عام ہو جائے، یہی آرزو ہے کہ تعلیم قرآن عام ہو جائے، ہر پرچم سے اونچا پرچم اسلام ہو جائے۔ عشق کردہ صدا اپنی مرضی دے کم، عشق کردہ صدا اپنی مرضی دے کم، نہ راہ ویکھدا نہ قرآن ویکھدا، جتھے چاہوے جھکا دے وے عاشق دا سر، جتھے چاہوے جھکا دے وے عاشق دا سر، نہ کعبہ تے نہ کربلا ویکھدا۔ لمیات نذیرو کفی نظر، لمیات نذیرو کفی نظر، مثل تو نہ شد پیدا جانا، برسے رم جم رحمت کی گٹا، برسے رم جم رحمت کی گٹا، دو بوند ادھر بھی گرا جانا،
کرے سن صاحبزادہ سید احمد عباس صالح اور بھی تو تشریف لے آنے اور 2-3 منٹ کے اندر اپنی حاضری پیش کریں. بسم اللہ الرحمن الرحیم. السلام علیکم. مجھے بے حد خوشی ہوئی ہے کہ پیر علامہ ذوالفقار علی شاکر صاحب دین اسلام کے لیے اتنی زیادہ کوشش کر رہے ہیں، اور آج ٹائم بہت مختصر سا ہے. صرف میں تھوڑا سا درود پاک پڑھ کے آپ سے اجازت چاہوں گا. صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا رحمت للعالمین. عشق دیا گانیو عشق دیا گانیو لائیاں جاندیاں جے لگ جان پھر نہیں بجائیاں جاندیاں. عشق دیا گانیو لائیاں جاندیاں جے لگ جان پھر نہیں بجائیاں جاندیاں. گردن کاٹا کے سانو دسے آ حسین یارو. گردن کاٹا کے سانو دسے آ حسین. ایویں نہیں ہو گردناں کٹائیاں جاندیاں. ایویں نہیں ہو گردناں کٹائیاں جاندیاں جے لگ جان پھر نہیں بجائیاں جاندیاں. عشق دیا گانیو لائیاں جاندیاں جے لگ جان پھر نہیں بجائیاں جاندیاں. یاریاں نبھا کے سانو دسے آ حسین یارو. یاریاں نبھا کے سانو دسے آ حسین. ایویں نہیں ہو یاریاں نبھائیاں جاندیاں جے لگ جان پھر نہیں بجائیاں جاندیاں. ماشاءاللہ سبحان اللہ. بڑے ادب کے ساتھ ملک پاکستان کے عظیم خطیب خطیب اہل سنت خطیب ذیشان واعظ خوش الحان خلیفہ مجاز آستانہ عالیہ نیک آباد پرانی شریف حضرت علامہ مولانا پیر محمد عنی طاہر صاحب آپ تشریف لاتے ہیں اور اپنے مواعظ حسنہ سے مستفید فرماتے ہیں. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم الأمين أما بعد. بسم الله الرحمن الرحيم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين. صدق اللہ العظیم. انتہائی خلوص پیار برید محبت کے ساتھ جتنے احباب اس مرکز اسلام میں فیضان اسلام میں تشریف فرما ہیں، دور دراز سے آئے ہیں، جھوم جھوم کر اپنے آقا و مولا و ملجا کی بارگاہ میں دروشی پڑھیں. صلاۃ و سلام علیکہ سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. حمد و صلاۃ کے بعد فخر السادات پیر طریقت رہبر شریعت
जानशीन रसूलपुर सैयदां हज़रत साहबजादा पीर सैयद मोहम्मद ज़ैनुल आबिदीन शाह साहिब बुखारी दामत बरकातुल कुदसिया, इंतहाई एहतराम के लायक, एहतशाम और इज़्ज़त के लायक उलमाए कराम, ज़ी वक़ार नात ख़ान हज़रात, हाज़रीन सामेईन, इलाका भर का ये मरकज़ है और इसका नाम इस्लाम नगर है। चौं पासे इहदी रोशनी फैल गई है। सुभान अल्लाह। और इहदा आगाज़ अज अज़मत कुरान, नामुस कुरान और ज़िक्र साहिब कुरान नाल कीता जा रहा है। तो ये कुरान दियाँ आवाज़ां चौं पासे क़यामत तक इंशाअल्लाह आउंदियां रहणगियां। जिस शख्सियत ने दा संगे बुनियाद रखे असी पीरे तरीक़त, रहबर शरीयत, आलमी मुबल्लिग़ इस्लाम और मेरे उस्ताद मोहतरम, जिनका हम अल्हम्दुलिल्लाह दिल से एहतराम भी करते हैं और हमारे बहुत बड़े मोहसन भी हैं। बेशक बेशक हज़रत क़िबला साहिबज़ादा पीर मोहम्मद इरशाद हुसैन साहिब कादरी ज़िद अशरफ हो, आप ख़ुसूसी बयान भी आज आप ही फरमाएंगे। और मेरे बरादर अकबर सीनियर साथी मुबल्लिग़ अमेरिका ख़तीब आज़म हालिया शरीफ मुफ़क्किर इस्लाम हज़रत अल्लामा प्रोफेसर मुफ्ती मोहम्मद आज़ीम कादरी साहब, इंशाअल्लाह आप भी चंद मिनट गुफ्तगू जो फरमाएंगे वो इल्म के मोती आपको देंगे। मेरे से पहले मेरे बरादर, मेरे अजीम पुराने साथी, दोस्त, बचपन के साथी मुबल्लिग़ बरतानिया हज़रत साहबज़ादा पीर एजाज़ हुसैन कादरी साहब ने हुज़ूर की बारगाह में मोहब्बत भरा पैगाम पेश किया है नाज़ शरीफ की सूरत में। और अल्लामा मुदस्सर शरीफ फैज़ कादरी साहब तो अब इस इलाका की भी पहचान बन चुके हैं। जब वो स्टेज पे आते हैं तो मोहब्बत और इश्क की खुशबू फैलना शुरू हो जाती है। मैं मुबारकबाद देता हूँ इलाका भर के हुज़ूर के ग़ुलामों को, उलमा को, ज़ुआमा को, हाज़रीन को, नाज़रीन को, सामेईन को। यह आपकी मोहब्बतों का समर है, आपके प्यार का समर है और आपकी अक़ीदतों का समर है कि शाकर बरादरान ने बरतानिया से यहाँ जो ये मोहब्बत का गुलदस्ता सजाया हुआ है, अल्हम्दुलिल्लाह, जिसकी निगरानी फरमा रहे हैं पीर तरीक़त मुबल्लिग़ बरतानिया हज़रत अल्लामा मौलाना पीर ज़ुल्फ़िकार अली शाकर साहिब ज़िंदा शरीफ हो। ये इनका अपने इलाका के साथ प्यार है और ये नेकाबाद मोराड़ियाँ शरीफ का फैज़ है, मरकज़ इस्लाम का फैज़ है अल्हम्दुलिल्लाह। और ये क़यामत तक इंशाअल्लाह फैज़ का चश्मा जारी रहेगा, लोग सेहतयाब होते रहेंगे। यहाँ का फैज़ इंशाअल्लाह हर तरफ नज़र आएगा। इतनी खूबसूरत मस्जिद बन रही है, इतने इनके प्रोग्राम हैं
قرآن کی تعلیم کا پروگرام اور صاحب قرآن کے عشق کا پروگرام. یہاں سے قرآن کا فیض بھی ملے گا اور صاحب قرآن کا فیض بھی ملے گا. اور قرآن کا فیض اس وقت تک مکمل نہیں ہوتا جب تک قرآن تو پڑھنے والے دیکھیں، بیٹھ جائیں آپ، قرآن پڑھنے والے تو آپ کو ہر طرف نظر آئیں گے، لیکن یہ کنڈی سمجھتے ہیں اس کے اوپر ہی نظر آئیں گے، یہاں سے کوئی نظر نہیں آئے گا. جب بھی یہاں سے نظر آئے گا غوث پاک کا درویش نظر آئے گا. ہاں جی، اور یہ قرآن کا فیصلہ ہے. علماء میرے حضرت صاحب تشریف فرما ہے، علامہ مفتی صاحب تشریف فرما ہے، پیر صاحب تشریف فرما ہے. رب کعبہ دی قسم ہے یدل بہی کثیرا ویہدی بہی کثیرا. اے قرآن دا آپ فیصلہ کثیر تعداد ہو سی پڑھ کے گمراہ ہوئے سی تے کثیر جماعت ہوئے گی، قرآن پڑھے گی، مدینے دیا گلیاں پھرے گی تے عشق مصطفیٰ دی خوشبو آئے گی تے حیدر حیدر دے نعرے مار دے ہندے ہوں گے. ہر بندہ تے قرآن پڑھن والا، ہر بندہ قرآن پڑھن والا ہیں جی، پڑھن والے تے ایتھو ہوتے تے بڑا بڑا سونا سوریلا لہجہ چنگا ہیں جی، سونا پڑھ دیں، مگر جے عبداللہ بن عبی دی شکل چ پڑھئے تے دل تے کوئی گل نہیں اتر دی تے جے حضرت بلال حبشی پڑھ دے ہون، جے مولا علی پڑھ دے ہون، تلاوت کرتے ہون جناب عثمان غنی، شہادت ہندی ہوئے تے قرآن دی تلاوت نہ چھڑن. قرآن پڑھے جناب عمر، قرآن پڑھن حضرت ابو بکر، میرے مصطفیٰ دے صحابہ تے خرامہ حضور تشریف لے آؤن، ہلکا بنیا ہوئے میرے آقا کریم پچھن کے پہ کر دے ہو تے حضور دے غلام عرض کرنو حضور ایک قرآن پڑھ رہے نے باقی سن رہے نے. ہاں جی، ایک قرآن پڑھ رہے نے تے باقی سن رہے نے. قرآن پڑھن والا، قرآن سنن والا، یا انج کہہ لو تو آڈے چار طبقے ایسے جنہوں اللہ پسند کر دے. قرآن پڑھن والا، قرآن پڑھان والا، قرآن پڑھن پڑھان والیاں دا مددگار. اے جڑے مددگار بنے ہو، اے مددگار ایک ٹک دے دیتی ہے، بوری سیمنٹ دی دے دیتی ہے، قرآن دا نسخہ لیا کے دے دیتا ہے، ایک ریل دے دیتی، مسلح بچھا دیتا ہے، صف بچھا دیتی ہے، مینارے حصہ پالے ہے، ایک پانی لوانے واسطے مسجد و مدرسہ حصہ پالے ہے. اے میرا حضرت شاکر صاحب دا 1000 پیدا حصہ ہے، کوئی اندر 11,000 دا حصہ ہے، کوئی آندہ ہے 12,000 دا حصہ ہے، ایک آندہ نہیں میں لاکھ ہی دینا ہے، کوئی آندہ 5,000 دا 5 تن پاک دینا دا حصہ ہے. اجازت قادری دی طرف لو حصہ دے ہونے شروع ہو گئے جی. یہ ابھی حصہ جڑا مسجد دا. واہ واہ، غوث پاک دیاں درویشہ دی گل شروع ہوئی آئی نا، اب بولو نا. جی جی، حضور غوث العظم رضی اللہ تعالی عنہ دی بارگاہ دے مقرر واللہ ساڑھے حضرت صاحب قبلہ مراڑیاں شریف والے حضور غوث العظم دے ایڈے عاشقان
کہ غوث پاک دا نا آنا تے غوث پاک دے نا تے آپ دی اکھاں چ آنسو اساں ویکھے بلکہ میں اور ایک گل کراں کنجا ایک قصبہ گجرات دے نال اتھے ہوئے نے مولانا محمد اکرم غنیمت آکھو رحمت اللہ تعالیٰ علیہ او غوث پاک دے ایڈے درویشان قبلہ سنو دو چار گلنا غوث پاک دیاں گلنا شروع ہو گئی ہیں سبحان اللہ غوث پاک دے ایڈے درویشان حضور غوث پاک دا نہ ہونا تے انہاں سجدے پہ جانا غوث پاک دا قادری آننا تے غوث پاک دا نہ ہونا تے فارسی دے بڑے اچھے لیول دے شہر آن انہاں دے شہر ایران دیاں یونیورسٹیاں پڑھائے جان دین فارسی دا کلام اے او جنے جی دے مزار تے تاجدار گولڑا پیر نصیر الدین نصیر ساری رات آکے بیٹھے رہن دے آن اللہ اکبر تے آپ دے قبر تے ایک بیری دا بوٹا آئی جڑا بندہ 7 جمعراتاں او بیری دے بوٹے دے پتر کھاندا سی او شہر بن جاندا سی قبلہ لوگ کہندے ہیں جی کنجا دے دے شہر کتھوں نے او مولانا غنیمت صاحب مولانا محمد اکرم غنیمت قادری رحمت اللہ اللہ دی وجہ تو غوث پاک دا ناؤنا میں 5 سال جمعہ پڑھایا کنجا واللہ اتنے شہر میں وڈے تو وڈے شہر نہیں ڈٹھے جنہیں میں کنجا شہر دے اندر ویکھے نے تے غوث پاک دے درویش حضرت مولانا محمد اکرم غنیمت رحمت اللہ علیہ غوث پاک دا ناؤنا سجدے پہ جانا تے اورنگزیب بادشاہ نو کسے شکایت لائی کہ تواڈے ہوندے ہاں اتنے شرک ہو رہے ہیں انہیں ایکھے کہا شرک ہو رہے ہیں تسی لاہور بیٹھے ہو تے گجرات نال ایک چھوٹا جا قصبہ ہے اوتھے ایک مولوی غوث پاک دے نا دے سجدے کردا ہے بادشاہ نے آکھیا انہوں گرفتار کر کے لے کے آؤ اورنگزیب بادشاہ نے گرفتار ہو کے چلے گئے تے جا کے نا تخت لگا ہے کچہری لگی ہے تے عدالت گئی ہے لگ تے بادشاہ اورنگزیب نے آکھیا مجرم پیش کیتا جائے ملزم نو پیش کیتا گیا تے اورنگزیب بادشاہ آمدہ ہے او مولوی سنے ہیں تو غوث پاک دے نا تے سجدے کرنا ہے اجے پورا نا غوث پاک دا آیا نہیں سی مولانا غنیمت جڑے نے سجدے جا گئے میں آکھے سنیا نہیں وے ہے مولانا محمد اکرم غنیمت رحمت اللہ تعالیٰ علیہ سجدے چلے گئے اورنگزیب بادشاہ بڑا سیانہ آئی علماء دی قدر کرنا لائی تخت و تھلے لے آیا تے تخت و تھلے آکے نا مولانا بادو پکڑ کے تے چم کے آخ دے اوے شرک نہیں کردہ پیا میرے تے سمجھی ہونا یہ غوث پاک دا درویش ہے اے شرک نہیں کر رہا عشق پیا کردہ ہے تو حضرات گرامی 2-4 گلنا آپ نے محبت فرمائی ہے آپ دے نا دے 11,000 روپیہ اس مرکز دی خدمت کی تھی پیر صاحب قبلہ فرماندے نے اسی ہیں قادری تے 11,000 روپیہ اس مرکز دی خدمت آپ نے فرمائی کوئی اعلان نہیں ہو رہا کہ خدمت کرنے کو چندہ کٹھا کر رہے ہیں آپ فرماندے نے بھی ساڑھا بھی حصہ غوث پاک دے نا دا درویشان دا اللہ 2 عظیم الشان مراکز ایک گجرات دے نال ٹھٹا پورٹ شریف تے ایک لیڈ شہر مرکز چلا رہے ہیں جامعۃ البتول دے ناتے جتھے بہت بڑا خرچ ہو رہا ہے اور آپ نے کئی مدرسیاں دی سرپرستی میرا مدرسہ دی بھی سرپرستی فرماندے نے اے آپ نے 11,000 روپیہ پیش کیتا ہے حضرت صاحبزادہ حافظ اجاد القادری صاحب مبلغ برطانیہ 5,000 پنجتن پاک دے نا دا اہل خدمت ساری مسجد دی تے اے مقصد آخری 2 گلہ سن لو توجہ دے نال میں عرض کرنا چاہنا ٹائم دی قلت ورنہ اے دیتے بہت زیادہ بات ہو سکتی آئی حضرات گرامی انہیں مرکز بنایا اللہ کے واسطے انہوں خراج تحسین ہے میں اتنا عرض کرنا چاہنا ماں اے مرکز قرآن دا بنے ہیں تے صاحب قرآن دے پیار دا مرکز بنے ہیں صاحب قرآن دے پیار دا مرکز بنے ہیں تے تے تعلیم ہونی ہے اس کتاب دی جڑی لا رہے تے اے او کتاب ہے جڑی حق تے سچ والے تے درویش تے متقی تے پرہیزگاراں واسطے ہدایت دا مرکز ہے فرمایا ذالک الکتاب لا ریب
وَإِنَّهُ لِتَنْزِيلُ رَبِّ الْعَالَمِينَ نَزَلَ بِهِ الرُّوحُ الْأَمِينُ تَبَارَكَ الَّذِي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا اے قرآن نورانی شیشہ تے حق دا دکھلا وے جڑا اس تے عمل کریں دا تے وہ سدھا جنت جا وے